الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، السلام على مركايا ونبيا وآدم بين الماء وتيين صلوات ولا سيدة الجليلة المخدومة المقدسة طائرة المطيرة النعمة الأملاء صديقة الكبرى المدفونة سران والمغلوبة جاران سيدة النساء العالمين عابد قوي رات رواق کوئی انتظار نہیں کرایا چاند میں تلا واسطے رکھے میرے والے پاس سے حسین بادشاہ دادا کرا منبر حسین تے کھڑوتا ہاتھ بدی کھڑوتا کسے نو منت کسے نو جبر نہیں ہر کے اپنی اک بات واسطے رونا ہے جتنا رشتہ ہوندا بندہ اتنا روندا ہے دل لکھے تاں جاندی ہے کچھیا لے جنا سید وسدے ہیں جگ تو سونے وسدے ہیں تے نہ وسدے ہیں تے عرشاں تو کھانے منگاوے نا عرشاں تو لباس منگاونی آ منو کراں جدا اجڑے تے اجڑے انجن کچھیا لے او ڈام محرم دی ڈلدی دی گیر بھیرا دا کفن کوئی نہیں بھین دی چادر کوئی نہیں شاباش شاباش کوشش کیتی کر غریباں دا ذکر ہے غریباں کے سنیا کر تھوڑا آواز وداوے چاچو غریباں دا ذکر ہے غریب بن کے سنیا کر بے حیا کو کہ پتہ ہے جو علی دی دھی دا برکا لتھا کیویں ہے منو کر بابا لکھ وار بن جائیاں دے پردے ہونی بے حیا کو کہ پتہ ہے جو حسین دے سونے اکبر کو سینے وچ پھل برچھی دا لگا کیویں ہے منو کر بابا جائیاں دے پردے ہونی شلکا غم چے نہ کریں بے حیا کو کہ پتہ ہے جو حسین دے چھیاں مہینہ دے لسگا نو ترے پھلاں دا تیر لگا کیویں ہے منو کرا بابا قابل بار در وگے دربار شام دے نا ہوے اشا نو کرا بابا اللہ دوار ہاتھ نہ بدل لال بڑا مقام ہے نا ہوے اشا نوکرا بسم اللہ کرا شلا کیا کام جائے میں نوکرا بابا لا ہوے اشا منار لینا علی دیا دیا نوکرا جائیں دے پر دیا میں نوکرا بابا میں کوئی تھکتا پیا لا ہوے اشا منار لینا عباسیا مرشد دیا اے او شام آئے آئے جا سجاد کو پانی نائے چالی سال خون رو آئے آئے ایک وین پڑھتا بزرگ زاکرہ دا وین یاد آگی ہے زندگی دا کوئی پتہ نہیں جڑیا جاتا گھائے نہیں کر سکے ہاتھ بدی کھڑوتا آئے کتنی کریں جو نال عالم مومن بروز معاشر تری آئے دا گواہ بن راوے پردہ بھی یہاں چھٹی کا آئے تو بیمار دی اوے لے او جدہ کا سکڑیاں دے پائے گئے او زندان دے دارتے کول قیدی نو بسان گڑے دے نوکرہ جائیں دے پردے ہو نوکرہ چلا پیوں ماں کو منظور ہوئے نوکرہ بابا
نوکر اللہ گوال بنا نوکر چھوٹی گاد بیمار دی اویلے او جدا گاس کڑیاں دے پائے گئے او زندان دے درد کول قیدی نقصان گنے دے گنے دے رائے گئے نوکر اللہ خوار بنا رون دے کیوں دے اللہ واسطے آئے کریں ست نوکر بابا او جا کو کفن سجا د پوا نہیں سگیا تے ایوں دی قبر تے یار کے بہ گئے اور یہ باقر یاداں اٹھی دے کما سوما تے ویر دے دیوار زیوار نیت پوچھ دیا میں نوکراں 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 جائیں نوکراں بابا لکھو نوکراں نوکر ہی بڑی اچھا نوکر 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 چھٹی گائے بیمار دی اویلے او جدا گاس کڑیاں دے پائے گئے او زندان دے درد کول قیدی نقصان گنے دے رائے گئے روند کیوں دے 1400 سال دے بعد مٹیاں تے بہ کے اللہ واسطے ہائے کریں او جے کو کفن سجا د پوا نہیں سگیا تے ایوں دی قبر تے آن کے بہ گئے اور یہ باقر یاداں اٹھی دے کما سوما تے ویر دے دیوار زیوار لائے گئے اچھا ایرے سونا رونے ہو دو جا وین پڑھتا زندگی دا کوئی پتہ نہیں نو کرا بابا کسے نو منت کسے نو جبا نہیں ہاں اپنی ہر کہیں اپنی اکبات واسطے کرنی ہے جتنا رشتہ ہوں دے بندہ اتنا رون دے میرا دل بن گیا تنو دو جا وین سونا وہاں غریب حسین کو ہر کوئی یاد ہے تے دار یا سال غریب سجا دے او جیڑا پانی بدلے ریا رات روندا گھر بھیڑ دے صدمے صدمے یاد یاد سچ کے دیپواں او جیڑی وال وال پوچھ دی آئی قید ساری دی تے چوکی بچ گئی ویر میاں دے او میں بھین جو ہاں تے کو دیکھ گنائی کواری ویر ویر آزاد آزاد اچھی طرح کی جوین پڑھا معافی مانگ جوین پڑھتا بسم اللہ کرا ماتمی ازادارو جیری برات انوکے انوکے سوال کریں دی آئی رو رو کیا کیا سجاد برا میں نو اکے گالتا جواب دے کربلا تو شام تائی جتا ظالم دی مرضی آوے آ تو آکو تماچ مارے آ میں تو کو ہر جات چھڑوے دی رہی آ جیڑی رو رو کیا کیا سجاد بھی را کربلا تو شام تائی جیڑا ظالم میرے موت تماچ مارے میں تیڑو دے دی آئے تو اکھاں باد کیوں کرے دا ہاوے سیادہ دے اکھاں باد اس واسطے کرے لہے مدہ بابے نوان کے شکایت کرے سجاد دے داری ہے ظالم میرے موت کوشش کر یار کوشش کی تھی کر غریباں دا ذکر نوکر بابا نوکر اللہ گھوار بڑا کچیا لو ظالم دا دربارے دوے پیو تے پوتری کے کڑی چ قیدن ظالم دا دربار چا کلو تے کمینا دا سجاد قیدا چھوٹ گیا نی کوشش کرے یار غریباں دا ذکر غریباں کے سنیا کر کمینا دا سجاد قیدا چھوٹ گئی نی ہن وقتاں تے ولوان
متا کیدا وطن توان کے واس پوندو وے دے ولے وسن دا نام آیا اے رومن والے او سجاد دی اگے نال رات ودھیے ظالم دے پاس دے کیا دے کمینا ہن قیدا کیوں چھڑوے نا آدھا کمینا بہن سونا شام جو پیا وسدا ہائم رات روکتے وطن تے والوایا اللہ گوائے ہوں ایلے سجاد ظالم دے پاس ڈٹھائے رو رو کیا دے نہیں رات رک دی میڈیا اکھیاں جو میڈا کی تئی چمان تبا نوکرہ نوکرہ بابا نوکرہ نوکرہ نہیں رات رک دی میڈیا اکھیاں جو میڈا کی تئی چمان تبا صدقے نوکرہ بابا کیا تھی پوندہ میڈی بین دے جی دے چاہ کریا کیا کیا کمینہ میڈی بین میں نوکرہ بابا نوکرہ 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 جائیں دے پر نہیں رات رک دی میڈیا اکھیاں جو میڈا کی تئی چمان تبا کیا تھی پوندہ میڈی بین دے جی دے چاہ کریا کیا کیا دریہا گال کیری کی تھی اس اللہ واسطے ہائے کریں بسم اللہ کرا تھی کشش وطن دی ختم میں دی میڈی پیشک کیا کیا دو ودھا ودھا نوکرہ میڈی بین تا شام بچ پوچھ دی مر گئی کدا ویسو وطا اچھا اگلا وین پڑھتا اگلا وین پڑھتا معافی مان کے نوکرہ میری بین تا شامی جو پوچھ دی مر گئی کدا ویسو وطا وطا نبھیرا اچھا اگلا میں نے پردم اچھا نو کرا دنا کمینیا کے سجاد مصابرانیا قیدا چھٹے نو خوش تھی نے تیری اگے نالو رات کیوں ودیئے ہوئے لے باندھا باندھا مٹی تے بیگی آئی ظالم دے پاس دے کیا دے باد باغت شرا بدے نشیاں ویچ میری وسدی جھو جھو کل اٹھائی نوکرہ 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 بابا نوکرہ نوکرہ باد باغت شراب دے نشیاں ویچے میری وسدی جھو جھو کل اٹھائیے گال کے رکی تھی اس میں وطن دے ون کے کیا کرنا ہے میری کیری چی چی ہے کر چھوڑ ہے کر چھوڑ نوکرہ نوکرہ بابا نوکرہ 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 بابا جائیں دے اچھا میں کچھ اچھا نوکرہ نوکرم بابا جائیں دے پرو دے عملی رونہ کرو رو کیا دے باد باغت شرا ودے نشیاں ویچ میری وسدی جھو جھو کل اٹھائیے میں وطن دے ون کے کیا کرنا ہے میری کیڑی چی چیز بچے اگلا ویان سنے نوکرہ نوکرہ بابا او جیڑی رو نہ کہائی میرے پاک ویڑے دی وشام دے وچے وچے دفنائی نوکرہ بابا جائیں دے پر دیوں نے جیڑی رو نہ کہائی میرے پاک ویڑے دی وشام دے وچے وچے دفنائی جیڑی ٹور نہیں سکتی ویڑے ویچائی ونو نو میئے لٹ رہے
الحمدللہ سونی مکان دیتی ہے اچھ نوکرا اولے سجاد رنے ظالم دے پاس دے کیا دے پا دے باغت شراب دے نشیاں بیچ میری وزدی جو جو کو لٹائے صدقے تھی بواں ادھر جگہ دا درد میں وطن دے وان کے کیا کرنا ہے میری کیڑی چیز بچائے